جے مارچ سے حوالے سان جو ہاں دسو تھا تے سندھی قوم جے لائے جو کوئی سو جدو جو جانو ائے یہ شہید بشیر خان قریشی کی سنت پوری پیا کریو جے کو شہید ہیمو کالانی کھا وٹھی کرے جے کو پیادل مارچ کرے سجی دنیا کے بدایو تے سندھی اک قوم ائے انہی دے لائے جو سنان خانے دی قیادت میں اسا سب سندھی مانو اوتے بدائندا سے تے مروے سو سندھ نہ